کہ سرے شام اڈیک سی یار تیری۔ سرے شام۔ سرے شام اڈیک سی یار تیری، پرائیاں چڑھ کے سر تے کھتیاں نیں۔ تاک بوہے دے کھلے رہ وانگ باہواں، ایہہ نیناں والیاں ڈھوئیاں نہ بھتیاں نیں۔ پورے چن دی رات سوغات ورگی، پورے چن دی رات سوغات ورگی، گھڑیاں منگ تقدیر توں لتیاں نیں۔ اوئے عدل، غیراں وچ رات گزار آیا، ہوئیاں دل دیاں پھتیاں پھتیاں نیں۔ عدل، غیراں وچ رات گزار آیا، ہوئیاں دل دیاں پھتیاں پھتیاں نیں۔ تو حضور عرض کر رہے ہیں کہ عقل، ہوش، محبت دا سر صدقہ۔ عقل، ہوش، محبت دا سر صدقہ، دل جانِ عزیز تے بھل آیا۔ ساہ، دھڑکناں، چیز ایمان ورگی، ایہہ ناچیز اک چیز تے بھل آیا۔ ساہ، دھڑکناں، چیز ایمان ورگی، ناچیز اک چیز تے بھل آیا۔ شدت کر گیا شوق دیدار میرا، اکھاں اوہدی دہلیز تے بھل آیا۔ تخت و تاج کی عدل وقار شاہی، تخت و تاج کی عدل وقار شاہی، ایہہ ملکہ مات کنیز تے بھل آیا۔ حضور عرض کرنا کہ ایس گلِ لطافت دی مہک اتے، ایس گلِ لطافت دی مہک اتے مثل ماکھی اوہدی اسیں بھنکدے رہ۔ بار بار اظہارِ پیار اتے ایہہ دوتی ویکھ سانوں پراں جھڑکدے رہ۔ کجھ روز جوانی دی شہ اتے گھوڑے یار دی گلی وچ ہنکدے رہ۔ کجھ روز جوانی دی شہ اتے ایہہ گھوڑے یار دی گلی وچ ہنکدے رہ۔ بالاں وانگ فیر عدل حیات ساری، ایہہ ٹٹ گیا کھڈونا تے ٹھنکدے رہ۔